السلام علیکم۔ شاعر معاشرے دی او حساس اکھ ہے جیڑا معاشرے دے وچ منفی رویے کو دیکھ کے انہیں کو مثبت کرن واسطے، انہیں کو مثبت بناون واسطے اپنی شاعری دا الا علیندہ رہ ویندے، اپنی گال دی ٹور جڑی او ٹریندہ رہ ویندے، اپنی گال اپنے وسیب تک پہنچیندہ رہ ویندے۔ شاعر اپنی ثقافت، زبان ثقافت و زبان دا ترجمان ہوندے اور اندہ محافظ بھی ہوندے، اپنی تہذیب دا محافظ ہوندے۔ شاعر انسانی معاشرے دے وچ ایک کچھ دسیندہ رہ ویندے بھی فلاں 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 چیزاں جڑے تواڈے حقوق ہیں، فلاں چیز احسان ہے۔ مثلا اگر ایک ڈسٹرکٹ کو 25-30 سال بعد وہ مرات نچا ونجن جیڑا اون تو بیشتر ضلع کو اضلاع کو 25-30 سال پہلے مل ونجن، ٹھیک ہے نا سی؟ اے ہن حقوق عوام دے جنہیں کو 25-30 سال پہلے اے مرات ملین، بے ڈسٹرکٹ کو 25-30 سال بعد ملین، جنہیں کو بعد ملین او این گال دے ہوتے اللہ سے دا شکر ادا کرن جو انہیں دی جیرا حق مایا ہویا ہاں ان دے وچوں کچھ نہ کچھ انہیں کو مل گئے۔ اچھا جیرا حق تو کو مل دے بالخصوص سیاستدانن طرفوں، تہاڈے سیاسی نمائندے دی طرفوں، او تہاڈے ہوتے کوئی احسان نہیں ہوندا، انہیں لوگیں دا احسان نہیں ہوندا، او لوگ تہاڈے مقروض ہوندن، او اپنا قرض ادا پتے کرن دے ہوندن، او نالی بڑھوامن، او سولنگ بڑھوامن، او سڑک بڑھوامن، او روڈ بڑھوامن، او روڈیں دے اوتے سارا بساں چلاون، اے انہیں دا کوئی احسان نہیں، اے تہاڈا حق ہے۔ انہیں او حق پچاون دی کوشش کیتی ہے، انہیں او قرض اتارن دی کوشش کیتی ہے، جیڑا قرض تسا اپنے ووٹے نال انہیں دے سر دے اوتے لگیا ہویا ہے۔ ولا 25-30 سال جیڑی پہلی ترقی تھی ہے کچھ ڈسٹرکٹ دے وچ، او اگر 25-30-35 سال بعد تہا کو کشا مل دی پئی ہے تو تہاڈے مقروضے 25-30 سال تہاڈے حقوق کو غصب کیتا ہویا۔ غصب شدہ چیزیں وچوں اگر کوئی ذرہ وصول تھیندا پے تو ایندا کوئی احسان نہیں کہیں دے ہوتے، اے ساڈا حق ہے، این وسیب دا حق ہے، این عوام دا حق ہے جڑا او کو ملدا پے، تو حق دیون والے جنہیں تہاڈے تک تہاڈا حق پہنچائے او تہاڈے نمائندے ہیں، او تہاڈے ووٹ دے مقروض ہیں، انہیں تہاڈے اوتے کوئی احسان نہیں کیتا، انہیں اپنا فرض ادا کیتے۔ تھوڑا جا یہ گالی سمجھنا چاہیے انسان کو۔